رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بنی اسرائیل دا ایک نوجوان سی جدا نام سی جریح، بہت بڑا ولی سی، ہر ویلے اپنے معبد خانے دے اندر، اپنے گرجا گھر دے اندر، اپنی عبادت خانے دے اندر ہر ویلے عبادت کردا، اللہ دا مقبول ترین بندہ سی۔ ابن جوزی رحمت اللہ علیہ نے فرمایا کہ بنی اسرائیل دے جڑے ابن تراک واقعات نے سنایا کرو تاکہ امت مصطفیٰ نو بھی عبرت حاصل ہو، انہاں دی عجیب واقعات سناؤ۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ جریح انہیں اپنا ایک معبد خانہ بنائے تے او دی اوپر والی چھت جا کے تے ہر ویلے عبادت کر دے۔ ماں ایک دن اپنے پتر نو ملن آئی، جریح اس ویلے نماز پہ پڑھ دے سن، عبادت پہ کر دے سن، تے ماں نے آواز دیتی بیٹا میرا تینوں نا اج ملن دل پہ کر دے۔ پتر ہر ویلے عبادت کر دا سن، ماں نے آکھیا بے پتر جریح میرا نا تینوں پیار کرنو جی کر رہا، گلہ کرنو دل کر دے، پتر تیرا ماں دی گل سن۔ ہن جریح نماز پہ پڑھ دے، خیال آیا کہ ایک پاسے نماز ہے تے ایک پاسے ماں ہے، کی کرا؟ سوچ سوچ کے آپ نے نماز نو اہمیت دیتی تے نماز ہی پڑھ دے رہے۔ ماں چلی گئی، پتہ نہیں ماں دا دل کتنا کو اداسی، اگلے دن ماں پھر ملن آئی، جریح اس ویلے بھی نماز پہ پڑھ دے سکتے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ ماں نے آواز دی تھی جریح بیٹا میں تینوں ملن آئی ہوں، میرا تینوں ملن نو جی پیا کر دے۔ پھر خیال آیا کہ ماں کے نماز پھر نماز پڑھ دے۔ تیسرے دن ماں چلی گئی، جدو آئی نا تیسرے دن ملن تے ماں نے پھر آکھیا پتر جریح میں تیری ماں آئی ہوں، میں مانا نہیں ہوں تو بڑا عبادت گزارے پر میں ماں دا بھی دل کردہ اپنے پتر نہ دو گلہ کرا۔ جریح نماز پڑھ دے۔ اولاد والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ماں دے تیور بدل گئے۔ ماں نے ہاتھ چکی عرض کی یا اللہ میں تین دن ملا نہیں ہوں، اے میرا پتر تیری عبادت کردہ رہنو، ماں دی قدر نہیں آئی۔ ماں نے ہاتھ چکی عرض کی یا اللہ میرے پتر جریح نو اس ویلے موت نہ دیوی جب تک کہ کسے بدکار اور دمو نہ ویکھ لوے۔ انہیں ماں دمو نہیں ویکھیا، ہن کسے بدکار اور دمو ویکھ لوے۔ نوجوان در ماں بدعا کے دے کے چلی گئی، ادھر قدرتی قانون بدل گئے، اللہ کریم دیاں دلیلاں بدل گئیاں۔ نوجوانوں اس جریح دے دربار دے اندر، ایدی درگاہ دے اندر ایک بکریاں دا چرواہا رہندا ہے، ادھر بنی اسرائیل دے اندر ایک بدکار عورت، ایک فحشہ دے طبائف عورت ہے۔ انہیں ویکھیا کہ جریح بڑا مشہور ہے، بڑا عبادت گزار ہے۔ لوگاں کہنے لگی میں اس جریح کو گناہ کراواں گی، میں تانوں دساں گی کتنا بھی عبادت گزار ہے، پر میرے حسن دے جلویاں دا دیوانہ ایک دن بنے گا۔ انہیں بڑی بار جریح تے حملے اپنے حسن دے کیتے ہیں، پر جریح نے کدے ویکھیا ہی نہیں۔ نوجوانوں سے بدکار عورت نے اس چرواہے دے نال بدکاری کی تھی، او دے وچ پتر پیدا ہویا۔ لوگاں نے پوچھیا پتر کیدا ہے؟ کہن لگی او معبد والے دا پتر ہے، او عبادت خانے والے دا پتر ہے۔ انہیں جریح دا نام نہیں لیا، کہن لگی جڑا ہے اوتھے رہندا ہے اے او دا پتر ہے، اوتھے تے چرواہا بھی رہندا سی، جریح بھی رہندا سی۔ لوگ کلاڑیاں لے کے دوڑ پے، لوگ انتڑیاں لے کے دوڑ پے۔ نوجوانوں لوگوں نے آ کے جریح دا معبد خانہ تباہ کر دیتا۔ لوگاں نے جریح نو پکڑ کے ماریا۔ جریح نالے روندے نے، نالے پوچھ دے نے مینوں کیوں مار دے، میرا عبادت خانہ کیوں تباہ کیتا؟ کہن لگے نالے عبادت کرنا ہے، نالے بدکار عورتاں دے نال رشتے رکھنا ہے۔ او ویکھ بدکار تے فحش عورت کہندی ہے پتر تیرا ہے۔ جریح ٹورے ٹورے اس بچے دے قریب آئے، او دے سر تے ہاتھ پھیر کے کہن لگے دس کدا پتر ہے؟ او بچہ اپنی ماں دی گودی چ بول پیا، کہن لگا میں جریح دا نہیں میں چرواہے دا پتر ہاں۔ لوگاں نوں یقین ہو گیا، لوگ معافیاں منگ دینے، کہن لگے بابا معافی دے دے، اساں تینوں عبادت گزار نو مارے آئے، تیرے واسطے اسی سونے تے چاندی دا معبد خانہ بنا دینے آؤ۔ فرمایا نا نا میرے نال مٹی دا وعدہ کرو، مینوں میرا مٹی دا گھر بنا دیو۔ لوگ روئی جا رہے،
جڑی بھی روندے اپنے حجرے چ ول جا رہے تے نالے مڑ کے فرماندے نے لوگو او جیڑا ماں دی نہ منے او دے نال ایویں ہی ہونا چاہیے جیڑا ماں دی نہ منے او دے نال ایہی ہونا چاہیے نبی کریم علیہ السلام دے دیوانے انہیں ماں دی نہ منی رب پھر اُن کی عبادتہ نہیں ویکھی شکر کرو ماں نے یہ نہیں آکھیا کہ یا اللہ کسے بدکار عورت نال بدکاری کرے ماں نے یہ آکھیا یا اللہ بدکار عورت دا منہ ویکھے میرا نہیں نہ ویکھیا بدکار دا ویکھے یہ ماں کہہ دیں دی نا ایک بدکار عورت نہ دا سلوک ہو گئے تے یا اللہ وہ بھی بددعا قبول ہو جانی سی کیونکہ ماں دی تے رب ٹال دا ہی نہیں نا ماں دی قدر تے رب نو پوچھ کہ رب قرآن چ تیری ماں دیاں بار بار عظمتاں بیان کر دے ماں دی قدر پوچھنی نبی کو پوچھ نوجوان رسول کریم علیہ السلام دے دیوانے ہو حضرت میاں محمد بخش دے قلم ہی توڑ کے رکھ دیتا نا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ہوئے ماں منی تے رب منایا پہلا مرشد مائی جس نے مانا راضی کی تھی اس دی تھانا کائی ایک بہت بڑے تابعی گزرے نے اللہ دے ولی گزرے نے حضرت عطا بن یسار رحمت اللہ علیہ آپ ارشاد فرما دینے کہ میں ایک سفر تے گیا تے میرے نال لگ چند لوگ سن اسی ایک ویرانے چ ٹھہرے ایک بستی چ ٹھہرے چھوٹا جا گاؤں ارد گرد ویرانہ آپ فرما دینے اسی رات ہوتے ٹھہرے تے اثر دی نماز دا جو ہی ویلا ہوئے نا سانو گدے دے بولن دی آواز آوے کھوتے دے بولن دی بہت تیز آواز آوے ایک دو دن گزرے تھے آپ فرما دینے روزانہ اثر دی نماز تو بعد گدے دے بولن دی آواز آنی آپ فرما دینے کہ ایسی سارے کٹھے ہو کے نہ تھے آواز بل ٹر پہ کہ آواز کدھروں آن دیئے اتنی زیادہ آواز گدے دے بولن دی عطا بن یسار رحمت اللہ علیہ فرما دینے کہ ایسی ویکھیا تھے کہ ککھاں دی کلی او دے قریب ایک قبر ہے تو اتھوں آواز آ رہی دروازہ کھڑکایا تے مائی وڈیری جی باہر آئی ایسا پوچھے ماں جی ایک قبر کے دیئے مائی بول کے کہنے لگی میرے پتر دی قبر ہے اے میرے پتر دی قبر عرض کی تھی ماں جی تو گدے دیاں آوازاں کیوں یوں دیاں نہیں او ماں روئی جا رہے نالے کہنے لگی اے میرا پتر بڑا شرابی سی روزانہ شراب پی کے آندا سی ایک دن میں منع کیتا وے پتر شراب نہ پیا کر تے مینوں اینے پتر نے کہنا ہے ماں چپ کر جا کہ کبھی وانگو بول دی رہنی ہے اما چپ کر جا کہ کھوتی ورگو بول دی رہنی ہے ماں کہنے لگی ایک دن انی شراب پی کے آیا میرا پتر شراب پی کے مر گیا ہن جدوں اثر دی نماز دا ویلا آندا ایدی قبر وچوں کدے والی آواز آندی ہے ایدی قبر چوں ہنکن دی آواز آندی ہے نوجوانوں اللہ دسنا چاہندا ہے جڑا ماپیاں دی بے ادبی تے گستاخی کرے انہوں میں دنیا تے بھی دی سزا دیواں گا انہوں قبر چ بھی دی سزا دیواں گا آری بلا لوگ ارشاد فرما دینے ماں تے پیو جے جگتے سجنا رب دا مٹھا میوہ جس نے جنت تک نہیں ہووے او کرے دعا دی سیوا یہ چاہنا تینوں جنت دے نظارے ملن پھر ماں تے باپ دا ادب تے احترام کر انہ دی سیوا کر انہ دی خدمت کر تے جڑا بے ادبی تے گستاخی کرے سمجھ لوے کہ میں دنیا تے بھی دوزخیات قیامت نو تے دوزخ پکی گئے گرامی قدر حضرات حضرت نبی کریم علیہ السلام نے فرمایا کہ حضرت داؤد علیہ السلام دی بارگاہ چ ایک مقدمہ آیا دو عورتاں تے ایک بچہ ایک ماں کہے میرا تے دوسری کہے میرا بچہ
نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ دوہاں دے ایک ایک بیٹا سی مگر جنگل چو گزر رہیاں تے ایک بھیڑی آیا تے ایک بچہ اٹھا کے لے گیا، ایک بچہ رہ گیا، ماما دو میں سن کہنے لگی میرا ہے، دوسری آکے بچہ میرا ہے۔ اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے جڑی عمر چ وڈی سی نا، آپ نے وہ دے حق چ فیصلہ فرما دیتا کہ بچہ تیرا تو لے جا۔ دوسری رون لگ پہ کہنے لگی حضور پتر تے میرا ہے، تساں وڈی نو کیوں دیتا؟ حضرت سلیمان علیہ السلام آپ دے بیٹے قریب بیٹھے تھے، عرض کی تھی حضور فیصلہ میں کراں؟ داؤد علیہ السلام نے فرمایا بیٹا تسی فیصلہ کر دیا۔ سلیمان علیہ السلام نے فرمایا کہ اس طرح کرو بچے دے دو ٹکڑے کر دیو، دوہاں نو ایک ایک دے دیو۔ وہ جڑی اصلی ماں سی نا تڑپ کے کہنے لگی نہ ٹکڑے نہ کرے جے اینو ہی دے دیا جے، میرے پتر دا ٹکڑا نہ کرے جے اینو میرا پتر دے دیو۔ سلیمان علیہ السلام نے فرمایا آج اصل ماں، آج اصلی ماں، ایسے شفیق ہستی۔ اماشا صدیقہ کے دن حضور تشریف لے تے رو رہی ہیں، نبی کریم نے فرمایا کیوں رونی؟ عرض کی تھی یا رسول اللہ ایک میرے گھر چ کام کرنے والی عورت آئی تو دن دو چھوٹے چھوٹے بچے سن تے یا رسول اللہ میرے کو 3 کھجوراں سن، میں وہ 3 کھجوراں ماں نو دیتیاں، انہیں دونوں بچوں نے ایک کھجور دے دیتی، دوہاں بچیاں کھجور کھا لی تے ان تیسری وال بھی ویکھ رہے یا رسول اللہ میں ماں دی شفقت ویکھی کہ ماں نے اپنے حصے دی کھجور بھی 2 ٹکڑے کیتے تھے وہ بھی بچوں نو کھلا دیتے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں ایسی شفیق ہستی ہے ماں، اپنے لبا چو لقمے نکال کے تہانوں پالے، بھکھی تے پیاسی رہ لبے تسی پیشاب کر دیو بستر دے دے، ٹھنڈی جگہ تے سردیاں نو پیشاب والی جگہ تے آپ سو جائے، سکی جگہ توانوں سے لاوے اتھے بھی پیشاب کر دیو تے آپ بستر تے لیٹ کے پتر نو سینے تے سے لٹا دیں دی، اینو سردی نہ لگے۔ بچہ روندہ ماں روندی ہے، بچہ ہسد ہے ماں بھی ہس دی ہے، بچہ بیمار ہو جائے تے ماں باپ او دی موت دے خوف دے نال او دے موت دے خیال نہ جوندے ہی مر جاندے نے، تے اوہی بچہ بڑا ہو کے جدوں انہاں نال بے ادبی تے گستاخی کرے تے ماں باپ تے برداشت نہیں، رب تے رسول تے بھی برداشت نہیں۔ لہذا اپنے ماں تے باپ دا ادب کریا کرو، انہاں نال احترام دے رشتے رکھو۔ الدین کلہ ادب، دین سارا ادب وچ، اگر رشتیاں وچوں ادب نکال دیتا جاوے تو رشتے ختم ہو جاندے نے۔ رشتے ادب دے ہوندے نے، اپنی ماں تے باپ تو ود کے تے ادب والا رشتہ نبوت تو بعد ہے ہی کوئی نہیں نا۔ میں بڑے بڑے صوفیات تے بڑے بڑے اولیاء دیاں کتاباں تے سیرت پڑھ کے دیکھیا، ہر بزرگ دی سیرت چ مینوں پڑھ کے یہ لگیا کہ انہاں یہ فرمایا کہ میرے واسطے ولایت دیاں منزلاں ادوں آسان ہوئیاں جدوں ماں نے دعا کی، ماں دی دعا دے بعد میرے واسطے ولایت دیاں منزلاں آسان ہو گئی۔ جو تسی چاہتے ہو نا کہ تہاڈی عبادت قبول ہو جائے، روزہ قبول ہوئے، حج قبول، زکاة قبول ہوئے، ماں پیاں دی خدمت کرو، اور جے نہ دے بے ادب تے گستاخ ہو جاؤ، نبی کریم علیہ السلام نے فرمایا نہ دے فرض قبول ہے نہ دے نفل قبول ہے، عبادت ہی قبول نہیں۔ تو اپنی عبادت دے نال نال اپنے ماں باپ نہ حسن سلوک بھی کریا کرو، انہاں دے بیماری چ انہاں دا خیال رکھو، دوائی دا اہتمام کرو۔ اللہ نہ کرے بچہ بیمار ہوئے تے ماں پہ تڑپ نہیں جاندے، جنج اپنے بچے لی کر دے اس تو زیادہ اپنے ماں پہ لی کرے۔ انہاں دے کھانے دا کپڑے دا اہتمام کرو، جو خود پہنو انہوں بھی پہناؤ، اپنی بیوی واسطے اپنے بچے لی کپڑے لے کے آؤں دے، اس ویلے اپنے ماں باپ لی بھی کپڑے لے کے آیا کرو، اپنے بچے لی کھان پین لی کچھ لے کے آؤ تے اپنے ماں باپ دے کچھ کھان پین بھی لے کے آیا کرو۔ انہاں دا حسن سلوک انہاں نہ کرو، باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھو نہ۔ باپ دی میں روایت پڑھی، وہ کہندا کہ میرا پتر میرا ایڈا با ادب ہے کہ دنے میرے پیچھے چلدا ہے تے رات میرے اگے چلدا ہے، یعنی دنے ادب دی وجہ تو پیچھے چلدا ہے تے رات نو میرا پہرے دار بن کے میرے اگے چلدا ہے۔ اپنے باپ دا انج ادب کرو، اپنی ماں نال احترام دے رشتے رکھو۔ بے شمار روایات سن میرے کول جڑیاں میں کو رکھیاں سن، مگر چونکہ وقت دی قلت ہے میں ایک آخری بات کر کے اجازت چاہواں۔ ایک اللہ دے ولی سن، اپنی ماں نو کہنے لگے امی میں حج کرن جانا ہے۔ ماں نے آکھیا میں مر گئی تو مینوں کون سنبھالے گا، تو تے حاجی بن جائے گا۔ آکھیا اماں تو تے ہو رہے کدوں مرنا ہے، معذاللہ میں تے حج کر رہا ہوں۔ ماں نو ناراض کر کے تے حج کرن ٹر پے۔ رستے دے اندر ایک گاؤں آیا تے اس گاؤں دے اندر رات نو چور چوری کر رہے تے اے بزرگ بھی اس گاؤں دے اندر پہنچ گئے۔ چور جدو چوری کر کے نکلن لگے تے گھر دا مکان مالک اٹھ گیا تے انہیں ویکھا چور دوڑے، انہیں شور مچایا کہ چور چور، لوگ سارے گاؤں والے پیچھے دوڑے۔
ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤਹੱਜੁਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਵੇਲਾ ਸੀ, ਮੈਂ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਤਹੱਜੁਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੀ ਨੀਅਤ ਕਰ ਲਈ। ਚੋਰ ਜਦੋਂ ਮਸਜਿਦ ਦੇ ਕਰੀਬ ਤੋਂ ਗੁਜ਼ਰਿਆ ਨਾ ਤੇ ਉਹਨੇ ਚੋਰੀ ਵਾਲਾ ਸਾਮਾਨ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਸੁੱਟਿਆ ਤੇ ਆਪ ਦੌੜ ਗਿਆ। گاؤں والے ڈھونڈتے جدو مسجد چاہے تو انہیں ویکھیا کہ بندہ نماز پہ پڑھ دا، داڑھی بھی رکھی، تہجد پہ پڑھ دا تے چوری دی گٹھڑی بھی کھول۔ لوگ کہنے لگے ایک تے چور تے دوسرا نمازی بن کے وکھارے نو ڈبل مارو۔ اپنی چوری چھپان واسطے عبادت گزارن دا بھیس بٹا رہے ہیں۔ انہاں مار مار کے جدو عدالت چ پیش کیتا نا تے بادشاہ نے قاضی نے حکم دیتا کہ انج کرو دا چہرہ کالا کرو، ادھے گلے چ جتیاں دے ہار پا کے پورے شہر دا انہوں چکر لگا کے لیاؤ تے پھر ادھے ہاتھ بھی کٹاں گے تے پیر بھی کٹاں گے، سارا شہر ادھے تماشا ویکھن واسطے آؤ۔ تے نال انہیں آکھیا کہ بندہ منادی کردہ جاوے تے لوگاں نو آکھے کہ جڑا چوری کرے گا ساڑھے ملک کے چودی اے سزا ہو دے گی۔ اس اللہ والے دے چہرے تے لوگاں نے سیاہی مل دیتی، کدے دے بیٹھا کہ شہر دا چکر لگا رہے، سارا شہر تماشا پہ ویکھ دے، کوئی تھپڑ مار دے کوئی مکہ مار دے، لوگ ذلیل پہ کر دینے تے لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا پہ ویکھ دینے تے منادی کرنے والا کولوں دی گزر دے تے نالے کہندا لوگوں بادشاہ دا حکم ہے جیڑا میرے شہر وچ چوری کرے گا او دے نالے سلوک کیتا جائے گا تے او بزرگ نالے روئی جاندے تے نالے کہندے نے منادی کرنے والے اے نہ کہہ جیڑا چوری کرے گا دے نال انجی ہوئے گا، اے کہہ جیڑا ماں دا بے ادب ہوئے گا او دے نال انجی ہوئے گا، اے کہہ جیڑا ماں پیاں دا بے ادب ہوئے گا، جیڑا ماں پیاں دا بے ادب ہوئے دے نال انجی ہوئے گا۔ لوگاں نے سنیا تے بادشاہ نو آکھیا بابا انج کہندا، آکھیا ماں نو بلاؤ، ماں نو بلایا تے پوچھیا گیا تے ماں کہن لگی میں ہی بددعا دے بیٹھی ہوں۔ ماں کہنے لگی تے بڑا ولی تے بڑا پرہیزگار چور نہیں ہو سکتا، تحقیق کی تھی کہ پتہ چلیا بابا چور نہیں، پتہ چلیا نوجوانوں کے ماں تے باپ دا بے ادب تے گستاخ ہوئے دنیا تے بھی سزا ضرور مل دی تے آخرت نو تے ہے ہی۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے، تابعی وہ ہوندہ جنہیں کسی صحابی دی زیارت کی تھی ہوئی۔ آپ حضرت انس بن مالک دے شاگرد نے آپ فرماندے نے کہ میں دیکھا کہ ایک شہر دے چوک ایک نوجوان اپنے بڑے باپ نو پہ مارے تو باپ رو رہے ایک گلاں کو پرانیاں نہیں ہیں، آج بھی تسی اخبار دا مطالعہ کرو تے اخبار جو روزانہ جدی خبران دیا پتر نے ماں نو قتل کر دیتا ہے، پتر نے باپ نو قتل کر دیتا ہے، پتر نے باپ نو مارے، سوشل میڈیا تے بے شمار اس طرح دی ویڈیوز موجود ہیں، اولاد اپنے ماں باپ نو مار رہی ہے، معذر اللہ قتل کر دیندے ماں باپ نے۔ حضرت ثابت بنانی فرماتے ہیں پتر نوجوان اپنے بڑے باپ نو پہ مارے، لوگ لان تان پہ کر دینے تینوں حیانی بڑے باپ نو پہ مارنے۔ آپ فرماتے ہیں میں بھی قریب جا کے اس نوجوان نو آکھیا تینوں حیانی اپنے باپ نو کیوں مارے؟ تو بڑا باپ اپنے پتر کو نالے مار کھاوے تے نالے آکھے میرے پتر نو کوئی کچھ نہ آکھے، کچھ نہ آکھے جے میرے پتر نو، آکھیا بابا نالے پتر تم مار کھانا ہے تے نالے نو کہن بھی کچھ نہیں دینا، تے بابا کہن لگا میرے پتر دا قصور ہی نہیں، اسے چوکے چکدے میں بھی اپنے باپ نو ماردہ ہوں دا سا، اسے چوکے چاہے میرا پتر بھی منوں پہ ماردہ ہے۔ نوجوانوں اگر تسی چاہتے ہو کلو توہاڈی اولاد توہاڈا ادب تے احترام کرے، اپنی اولاد دے سامنے اپنے ماں پیاں دا ادب کرو، اور یہ بھی یاد رکھیے گا کہ اگر کوئی بندہ اپنے ماں باپ دا بے ادب تے گستاخ ہوئے تے ماں باپ دنیا تو چلے جان، او دے واسطے حکم ہے کہ اپنے ماں پیاں دی بخشش دی دعا کریا کرے، انہاں واسطے صدقہ و خیرات کریا کرے، قیامت والے دن اپنے ماں باپ دے ادب والے چ شمار ہوئے گا۔ رسول کریم علیہ السلام دی بارگاہ ایک نوجوان آیا، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گناہ بڑے ہو گئے، مدینہ دے ماہیہ میں رب تو معافی لینا چاہنا، حضور نے فرمایا تیری ماں ہے، اچھا معافی گناہ دی لینی ہے تو حضور دا جواب ایک فرمایا تیری ماں ہے، نام ہی بولو سبحان اللہ، میں تقریر تے پھر بھی کاری جہاں ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا تیری ماں ہے، عرض کی تھی یا رسول اللہ ماں تے نہیں،
مثال کر گئی. حضور نے فرمایا تیری خالہ ہے یا رسول اللہ بھی نہیں فرمایا انج کر ماپیاں دی قبر تے ٹر جا. عرض کی تی سونیا ماپیاں دی قبر دا بھی نہیں پتا, وہ بھی بول گیا. ہے نا ظالم اس طرح دے جنہوں نے ماپیاں دی قبر بھی یاد نہ رہی. عرض کی تی یا رسول اللہ میں نے ماں باپ دی قبر بھی نہیں یاد. حضور نے فرمایا پھر انج کر کے زمین تے 2 لکیراں لگا لے. ایک لکیر نو باپ دی قبر تصور کر تے ایک لکیر نو ماں دی قبر تصور کر. فرمایا کہ باپ دی قبر نو سرحانے والو چوم تے ماں دی قبر نو پیراں والو چوم جا تیرے گناہ معاف ہو جانے. دنیا تے رہن تے پھر بھی رحمت, قبر چ ٹر جان تے پھر بھی گناہاں دی بخشش دا وسیلہ. حضور نے فرمایا جڑا جمعے دن والے دن ماں یا باپ دی قبر دی زیارت کرے اللہ دے پورے ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دیتا ہے. دنیا تے بھی رحمت, قبر چ ٹر جان پھر بھی رحمت. ہے کو کائنات اندر ماں یا باپ والا رشتہ کدھر نظری آوے. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ تے قدم ہی توڑ کے رکھ دیتا نا. توجہ ہے. عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں والے ماں والے ایک گودی لیتے مل جائے کل خزانہ امام والے گودی لیتے مل جائے کل خزانہ ماما باج محمد بخشا اے سارا جگ ویرانا. اے ماما باج محمد بخشا اے سارا جگ ویرانا. بڑے ہو کے تے ماما نو جھڑکا مار دیو, ڈانٹ دیو ماں پیانو. باپ بلاوے تے کہندے ابو جی چپ کرو تو آنو نہیں پتا. یہ مطلب ہوندہ تسی ابو نو کہنا چاہ رہے ابو جی تسی بے وقوفی ہو, ہے نا. یاد رکھیے گا جدو تسی چھوٹے سو نا, جدو ابو گھر کم تے جاندے سن تے تسی اپنے ماں باپ نو کہندے سو ابو جی شام کو میرے لیے فلان چیز لکھے آنا. تو شام نو جدو ابو گھر آندے سن نا تسی باپ دے چہرے وال نہیں تسی باپ دے ہاتھ وال ویکھدے سو کہ میرا ابو کی لکھے آئے, ہے نا. اس طرح جدو تسی بھی جوان ہو جاندے ہو نا تے شام نو گھر ہوندے ہو تے ماں پہ بھی ویکھ دینا میرا پتر میرے لیے کی لے کے آئے. اپنے بچیاں دی ماں لی کچھ لے کے آندے کدے کدے اپنی ماں لی بھی کچھ لے کے آیا کرو. بچہ ستا ہوئے نا تے ماں اپنے پتر ہوتے پھٹیا پرانا دوپٹہ دے دے وے بچے نو انج لگ رہا جی میں خدا دیاں رحمتاں چھان کر دیتی ہے. بچہ روندہ ہوئے ہے کسے دی جرت کو چپ کرا کے وہ کھاوے. دادی کھلاوے, دادا کھلاوے, چاچے موڑیاں تو چکے کھلن والے, پھپھیاں پیار کرنے والیاں, باپ شفقتاں کرنے والا. پر جب بچہ روندہ تے سارے کہندے نے ماں نو کہو چپ کراوے, یہ دی ماں نو کہو چپ کراوے. پر جدو بچہ ماں دی گود جاندہ ہے نا چپ کر جاندہ ہے. کہتے غور کیتا جب بچے نو ماں تھپڑ مارے حالان کسی نو کوئی مارے تے وہ دے کلو دور دوڑ دے. کوئی ماں جدو بچے نو مار دیئے تے بچہ زور نہ ماں نو چمٹ دا. انہوں پتہ ہوندہ ماریا بیوینے میں تے چپ بھی یہ نہیں کرانا ہے. انہوں پتہ ہوندہ میری ماں نے میں نو ماریا تے میں نو چپ بھی یہ نہیں کرانا ہے. اس شفیق ہستی ہے بڑی. باپ پتر نو کہہ لیندے نے جاؤ میرے گھروں نکل جاؤ. کدے ماں نو بھی ویکھا جا کہ جاؤ نکل جاؤ. ماں نو پتہ ہوندہ اے ٹر گیا تے میرا کی بنے گا. باپ کہہ لیندے نے جا میرے گھروں نکل جا. ماما نہیں کدے آکھیا جا میرے گھروں نکل جا. انہاں دی شفیق ہستی ہے. تے جدو ایڈی شفیق ہستی دے نال تو بے ادبی تے گستاخی نہ بولے دس رب تینوں کیویں پھر معاف کر دے.
انہاں چ رب والیاں صفتاں پائیاں جاندیاں رب پالدا نا یہ بھی پال دے گناہ کریے رب کو معافی منگی رب معاف کر دیندا کتنا بھی بڑا بے ادب تے گستاخ ہوئے ایک واری رو پوے ماں معاف کر دیندی انہاں چ رب والیاں صفتاں پائیاں جاندیاں وقل رب ارحمہما کما ربیانی صغیرا انہاں دے سامنے اونچا نہ بولیا کرو انہاں نال شفقت نہ رہا کرو پیار کریا کرو انہاں دے نال انہاں دا حال پوچھیا کرو شام نو تھوڑا وقت جدو کم تے آؤ نا کو 20-25 منٹ اپنی ماں تے اپنے ابو کول کلیاں بیٹھیا کرو ہو سکدا انہاں اپنے دل وچ کوئی دکھ رکھیا ہوئے جڑا تینوں سنانو جی کردا ہوئے پر اج پتراں کول ماں پیاں دا دکھ سنن دا وقت کوئی نہیں اولاد کول وقت نہیں کہ اپنے ماں پیاں کول بیٹھ جاؤ شام نو کم تو آؤ تے تھوڑی دیر انہاں کول کلیاں بیٹھیا کرو انہاں نو پوچھیا کرو امی کوئی دکھ کوئی تکلیف کوئی پریشانی دسو اپنے باپ دا آسرا بنو گرمیاں دی دوپہراں وچ کدے ویکھو جا کے سعودی عرب تے باہر دے ممالک وچ او 10ویں منزل تے باپ جا کے دہاڑی لگاندا ہے پتہ کیوں اس واسطے کہ میرا پتر اسی والی ٹھنڈی ہوا چ سوئے میرے پتر نو پاکستان کدھرے گرمی نہ لگی میرا پتر چنگے سکول وچ پڑھے اچھا سوٹ پہنے اپنی زندگی تے سکھ آرام تے چین باپ قربان کر دیندا ماں قربان کر دیندا اس واسطے رب فرما دے کہ انہاں نو جھڑک نہ ماری انہاں نال اونچا نہ بولی انہاں نال کریم بولیا کر مٹھا بول یاد رکھیے گا اپنے والدین دی سختی نو برداشت کر جانا اے ماں پیاں دا ادب ہے میں نوجواناں نو ایک پیغام دے رہا اپنے ماں باپ دی سختی برداشت کر جانا باپ جھڑک مارے تے اگو ہس دیو خوش ہو جاؤ ابو جھڑک مار دیں تے ہس جاؤ خوش ہوا کرو جھڑک نہ مارو اکھیاں کٹ کے نہ بیکھو غصہ نہ کرو ماں باپ دی سختی نو ہس کے برداشت کر جانا اے وبالوالدین احسان آئے تو یہ تو بات پکی ہے کہ ماں دے قدمہ تھلے جنت ہے مگر میرے کریم آقا علیہ السلام نے یہ بھی فرمایا کہ ہما جنتو کا و نارو کا فرمایا تیرے والدین تیرے واسطے جنت بھی نہیں تے دوزخ بھی نہیں جنت دا تذکرہ تو تساں بے شمار مرتبہ سنیا کہ عظمت والدین کی یہ انہ دے عدب دے نال اللہ کریم عطا کی فرما دے مگر اج تذکرہ و نظیرہ والی صفت ہے کہ اگر انہ دا گستاخ ہو جائے تو اللہ سزا کے لیے عطا کر دے ماں باپ دے گستاخ واسطے اللہ کریم نے کیسیاں سزاواں تیار کر کے رکھی ہیں تاکہ نوجوانوں ماں باپ دی عظمت دی بھی خبر ہوئے ماں باپ دے ادب تے احترام دے نال جڑے مقامات مل دینے وہ بھی پتہ ہوں تے ماں باپ دی گستاخی نال اللہ عذاب کیسے دے دے انہاں دی بھی خبر ہوئے تو اج دا عنوان میں اسے ہی موضوع تے انشاءاللہ چند احادیث اور چند واقعات عرض کراں گا قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے ماں باپ دا بے شمار مرتبہ ذکر فرمایا خصوصاً ماں دا ذکر فرمایا اور ارشاد فرمایا کہ وہنن علی وہنن فرمایا کہ ماں تینوں تکلیف لکے جنم دے دی قرآن مجید اللہ کریم نے ماں دا علیحدہ بھی ذکر فرمایا انفرادی ذکر بھی فرمایا باپ دے نال اکٹھیاں بھی ذکر فرمایا ارشاد فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وصیت کرنے اسی انسانوں کے اپنے ماں باپ نال حسن سلوک کرے گرامی قدر حضرات اپنی ماں دے قدم دبانا اپنے ماں باپ دی صحت دا خیال رکھنا انہاں دے کپڑے دا کھانے دا خیال رکھنا انہاں دا ادب احترام کرنا انہاں نو بلانا یہ تے ادب چ شامل ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا ماں یا باپ نو گھور کے ویکھے اکھیاں کڈ کے ویکھے حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ انہیں اپنے ماں باپ نال حسن سلوک نہیں کیتا قرآن مجید اللہ نے فرمایا کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماں باپ تے احسان کرو حسن سلوک کرو نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جڑے ماں باپ نو گھوری پا کے ویکھن گھور کے ویکھن تیز نگاہ نال ویکھن اکھیاں کڈ کے ویکھن حضور نے فرمایا نے ماں باپ نے حسن سلوک نہیں کیتا یعنی انہیں قرآن تے عمل نہیں کیتا وَبِالْوَالِدَيْنِ احسانا جو او دا شمار نہیں ہے وَبِالْوَالِدَيْنِ حُسْنًا جو او دا شمار نہیں ہے یعنی کہ اپنے ماں باپ نال بھی ادبی نال بولنا گستاخی کرنا اونچی آواز نال بولنا اتا درکنار فرمایا کہ جڑا صرف اکھ کڈ کے ویکھے ماں باپ نو گھوری پا کے گھور کے تیز نگاہ نال ویکھے
امی ماں باپ دا بے ادب تے گستاخ ہے اجے دیتے ہی میں چند گزارشات پیش کرنا چاہنا توجہ ہے بھائی سارے دی میرے والے قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے والدین دا جدو ذکر فرمایا نا پروردگار نے یہ بھی قرآن مجید جو فرمایا کہ انہاں دا ادب کرو مگر اگلی بات بھی رب تعالیٰ نے ارشاد فرمائی کہ انہاں نال بولنا کیویں میں اور کیویں نہیں بولنا یہ دو میں بات اللہ نے قرآن مجید ارشاد فرمایا میں پڑھا قرآن جو تسی سارے سبحان اللہ کو گئی اللہ نے رجا فرمایا وَلَا تَنْحَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا پروردگار نے ایک مقام تے فرمایا ماں پہ نال حسن سلوک کرے آج اپنی ماں تے باپ نال احسان کرے آج بار بار اللہ نے رجا فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ادھر اللہ فرما رہا ماں پہ نال احسان کرے آج جدو ماں پہ دی باری آئی اللہ نے رجا فرمایا انہاں دے نال حسن سلوک کرے آج فرمایا انہاں چو دوواں چو ایک بڑے راو جے دوویں بڑے رہے ہو جان اللہ نے فرمایا انہاں دے نال مٹھے لہجے نال بولے آج فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما پروردگار نے فرمایا انہوں اف نہ آکھے آج انہوں ہوں کر کے نہ بلایا آج تیری ماں بلاوے اپنی ماں نو ہوں نہ کرے آج اپنی ماں نو اف کہہ کے نہ بلایا آج اج ماں بلاوے پتر میری گل سن اج دے پتر کہندے نے اماں چپ کر تینوں نہیں پتا نوجوانوں جڑی ماں نے تانوں بولنا سکھایا اج اس ماں نو پتا کوئی نہیں جڑے باپ نے انگلی پکڑ کے ٹرنا سکھایا اس باپ نو اج تسی بے وقوف آدمی سمجھ دے ہو پر رب نے قرآن نے جب فرمایا فلا تقل لهما اف فرمایا اپنی ماں تے باپ نو اف نہ آکھے آج نبی کریم نے فرمایا گھور کے نہ ویکھے آج اپنے باپ لکھیاں کڈ کے نہ ویکھے آج اللہ کیوں انہاں تلقیناں فرما رہا ماں اجے ماں بندی بھی نہیں او دے شادی ہوندی نہیں انہوں ماں دے جذبیاں دا پتہ کوئی نہیں مگر جدو نوجوان بچی دی شادی آ جائے شادی تو بعد دی پہلی دعائیں ہوندی ہے یا اللہ منو ماں بنا دے پتر جی آیا کوئی نہیں اولاد پیدا بھی نہیں ہوئی او بچی جی دی شادی ہو جائے او دی ہر ویلے دعا ہو دی ربا منو ماں بنا دے ربا منو پتر عطا کر دے راتاں دی اٹھ اٹھ دعا ماں کر دی ہے پیرا کھلو وظیفے مانگ دی ہے منو رب پتر دے دے میں انہوں پتہ ہوندا جدو پتر میرے شکم دی اندر آیا منو بڑیاں تکلیفاں جھیلنیاں پینیاں نے انہوں اے بھی پتہ ہوندا ہے نہ میرا کچھ کھانو جی کرے گا کہ میں کچھ کھا لیا تو وہ بھی باہر آ جائے گا پھر بھی کہندی ہے ربا پتر دے دے انہوں اے بھی پتہ ہوندا پتر نو جنم دین لگیا زندگی تے موت دا سوال ہونا ہے پھر بھی کہندی ہے ربا پتر دے دے اے بھی پتہ ہوندا جدوں بچہ پیدا ہو گیا مینوں سوا مہینہ تکلیفاں برداشت کرنیاں پین گیاں پھر بھی دعا ماں کر دی ہے ربا پتر دے دے اٹھ اٹھ راتاں نو وظیفے پڑھ دی ہے عرض کر دی ہے یا اللہ مینوں ماں بنا دے نوجوانوں اجے بچہ پیدا بھی نہیں ہویا جیڑی ماں بن جاندی ہو تے پتر نہ پیار کر دی ہے پر جیڑی اجے ماں بنی نہیں انہوں بھی اپنے پتر نال پیار ہوندا ہے اجے ماں بنی نہیں پھر بھی پتر نال پیار ہوندا ہے انہوں اپنی اولاد نال پھر بھی پیار ہوندا ہے جدوں بچہ جنم لے لیندا ہے ماں نوں پتہ ہوندا سردی گرمی برداشت کرنی پوے گی اجے ماں سارے دن دی تھکی ہوئی لیٹ دی ہے بچہ روندا ہے ماں اٹھ کے گودی چ لے کے بیٹھ جاندی ہے بچہ روندا ماں دی جان نکل جاندی ہے بچہ روندا ماں روندی ہے بچہ ہسدا ماں ہسدی ہے انہوں پتہ ہوندا بڑیاں تکلیفاں نال پالاں گی پھر بھی کہندی ہے ربا مینوں ماں بنا دے ربا مینوں پتر عطا کر دے نوجوانوں پتہ ہوندا جدوں پتر نوں مشکلاں نال پالاں گی جدوں پتر جوان ہو جائے گا ساری رات بار گزارے گا
मां दी भुखां उड़ जांदियां ने, मावां दी प्यास उड़ जांदी है। सारी रात झोली खोल के दुआवां करदियां मेरा पुत्र खैरी करे आ जाए। पुत्र नौजवानों कम तो लेट हो जाए, मां दी नींद उड़ जाती है। पता होंदा बड़ियां तकलीफां सहनियां ने, फिर भी मां दुआवां करदी है रब्बा मैनू पुत्र अता कर दे, रब्बा मैनू पुत्र अता कर दे। अल्लाह फरमांदा बंदिया एदे नाल उच्चा ना बोली, इनू किधरे घूरी पा के ना वेखी, तू ते अजे आया भी नहीं से, तेरे लिए दुआवां करदी रही है। एदे नाल किधरे उच्चा ना बोली, झिड़क ना मार देवी, किधरे तेरी मां दा कलेजा ना फट जाए, किधरे बाप दा दिल ना फेल हो जाए, ओनू हार्ट अटैक ना आ जाए। इन्हां बड़ियां मेहनतां दे दुआवां नाल तैनूं ले आई। अल्लाह ने रिजा फरमाया फला तकुल्लहुमा उफ, फरमाया इन्हां नूं उफ ना आखिया जे, इन्हां नूं हो करके ना बुलाया जे, इन्हां नाल उच्चा ना बोलिया जे। अर्ज कीती या लकी में बोलना है, फरमाया वकुल्लहुमा कौलन करीमा। अल्लाह ने दसिया बोलना किवें में, ते भी दसिया किवें नहीं बोलना। फला तकुल्लहुमा उफ। आ जेड़ा साडे पंजाबी च मां बुलावे ते पुत्र कहंदा आ जेड़ी तेरी हो है ना, अल्लाह दे कुरान दी जुबान च उफ कहते हैं। फरमाया फला तकुल्लहुमा उफ़ वला तनहरहुमा, उफ ना कहीं छिड़क ना मारी, ला तनहरहुमा छिड़की ना इन्हां, वकुल्लहुमा कौलन करीमा। जदों भी बुलाना करीम बोली, एक करीम बोली की है, इदी मैं वजाहत च जावां वक्त दरकार। फरमा करीम जा बोली, मिठा जा बोली, जी करके बोली, जी अम्मी जी, जी अबू जी, निगाहां झुका के रखे, छिड़क ना मारी। ते जे तू झिड़क मार देती, जे तू इन्हां वाल घूरी पा के वेख लिया, ते जे बेअदबी ते गुस्ताखी कर ली, ते जे तू हुस्न सलूक ना कीता, फिर की होगा। औलाद वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, फरमाया जन्नत की खुशबू 500 साल तक जाती है। इंसान जन्नत 500 साल के सफर से दूर होवे, उस जगह ते भी जन्नत की खुशबू जाती है। मेरे नबी ने इरशाद फरमाया, जेड़ा मां बाप का गुस्ताख होवेगा, जन्नत तो इतनी दूर होवेगा, उन्हों जन्नत की खुशबू भी नहीं आवेगी। वो जन्नत जिदी खुशबू 500 साल के सफर तक जाती है। नबी करीम ने फरमाया जन्नत तो इतना दूर हो जाएगा, उन्हों जन्नत की खुशबू भी सुंघन ना मिलेगी। नौजवानों जन्नत तो दूर है जेड़ा मापियां दा बेअदब ते गुस्ताख। कौन है? दिवाली ने इरशाद फरमाया, मेरे नबी ने फरमाया जेड़ा अपनी बीवी नो अपनी मां ते तरजीह देवे, अपनी मां नालों बीवी दा एहतराम ज्यादा करे, अपनी मां नालों अपनी बीवी दा ख्याल ज्यादा रखे। तेरे मेरे आका ने फरमाया जदों मां शिकायत करे, नाले बीवी शिकायत कर देवे, अपनी बीवी दी सुन के मां नूं झिड़क देवे। नबी करीम ने फरमाया जेड़ी अपनी बीवी नो अपनी मां ते तरजीह ज्यादा देवे, हजूर ने फरमाया दे ते अल्लाह दी भी लानत है, ओदे ते मुहम्मद दी भी लानत है, ओदे ते फरिश्तियां दी भी लानत है, सारे लोगों दी भी लानत है। मेरे नबी ने फरमाया लानती इंसान है जेड़ा अपनी बीवी दी इज्जत अपनी मां तो ज्यादा करे, अपनी बीवी नो मां तो तरजीह ज्यादा देवे। कौन है? दिवाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों मापियां दी बेअदबी दा जिक्र फरमाया, सरवरे कायनात मिंबर ते तशरीफ लेके जा रहे, 3 बारी मेरे नबी ने फरमाया आमीन आमीन आमीन। सहाबा ने अर्ज की थी मादा उदने नबा ले आओ, किसी ने दुआ नहीं की थी आमीन क्यों पे फरमा दे हो? फरमाया मेरे कुल जिबरील खड़े ने, उन्होंने अर्ज की थी कमली वाले मैं दुआ करना तुसी आमीन आखे आज। अर्ज की थी कमली वाले मैं दुआए जरूर कर रहा, जिदे मापे जिंदा होन कमली वाले मापियां की खिदमत करके
او رب تو جنت نہ لے لے او بندہ ہلاک ہو جائے او بندہ برباد ہو جائے جدے ماں پہ بھی جیوندے ہون اپنے ماں پیاں دی خدمت کر کے رب تو جنت نہ حاصل کریں او بھی ہلاک ہو جائے جدی زندگی چ رمضان دے روزے آ جان تے روزے رکھ کے رب تو جنت نہ حاصل کر لوے میرے نبی نے فرمایا میں آمین فرما رہا ہوں میں آمین فرما رہا ہوں نوجوانوں پتہ چل گیا انہاں دی بے ادبی تے گستاخی کریے او بندہ برباد ہو جاندا ہے سن میرے نبی دی حدیث پاک کون ہے دے والی نے ارشاد فرمایا ہر گناہ دی سزا قیامت دن دے گا فرمایا دو گناہ ایسے نے جنہ دی سزا رب دنیا تے بھی ضرور دے گا رب آخرت بھی ضرور دے گا پوچھیا کمنی والے دو گناہ کیڑے نے میرے نبی نے ارشاد فرمایا پہلا گناہ ماپیاں دی بے ادبی تے گستاخی ہے جڑا ماپیاں دا بے ادب تے گستاخ ہوے گا انہوں رب دنیا تے بھی سزا ضرور دے گا انہوں رب آخرت سزا بھی ضرور دے گا جب تک توبہ نہ کر لوے انہوں دنیا تے بھی بربادی ملے گی آخرت بھی ہو دی بربادی ہے جڑا ماپیاں دے نال بے ادبی کرے اپنے ماپیاں دا دل دکھاوے گا کسی نے پوچھا بے ادبی تے گستاخی کی ہے فرمایا جی دی وجہ تو ماں دی اکھ وچ اتھرو آ جائے جی دی وجہ تو باپ دی اکھ وچ اتھرو آ جائے یہی ماپیاں دی بے ادبی تے گستاخی ہے کہ تیری وجہ تو تیری ماں روندی ہے کہ تیری وجہ تو تیرا باپ روندا ہے سمجھی تیرا فریتیاں نے نا بے ادبا چ لکھ لے آئے تیرا نا دوزخیاں چ شمار ہو رہے آئے میاں محمد بشیر رحمت اللہ علیہ اس مقام تے کہتے ہیں آپ فرما دینے آپ ارشاد فرما دینے بے شک مغرور اے لذت دیں دی بات دناواں والی پھر نہیں لبدی دنیا اندر اے الفت ماں والی رسول کریم علیہ السلام نے فرمایا تو انہوں سب تو بڑا گناہ دساں شرک تو بات جی کملی والے میرے نبی نے فرمایا دو سب تو بڑے گناہ ایک شرک دوسرا ماں باپ دی بے ادبی تے گستاخی کبیرہ گناہ بڑے گناہ ماں باپ دی بے ادبی تے گستاخی تو بچے آ جائے اینا دی بے ادبی تے گستاخی دی سزا رب دنیا تے ضرور دے دا آخرت تے ہے ہی او دی کمائی جو برکت ختم ہو جاندی ہے جڑا ماں باپ دی بخشش دی دعا نہ کرے یا ماں باپ دا نافرمان ہو جائے یاد رکھے او دی کمائی جو برکت ختم ہو جاندی ہے جڑا بندہ روزانہ اپنے ماں باپ دی بخشش دی دعا کرے نا یہ پکی تھی پیڑی اصول والی بات ہے جو یاد رکھیا جو دے رزق وچ اللہ برکت عطا فرما دیتا ہے او دی کمائی چ برکت ہو جاندی ہے جڑا ماں باپ دی بخشش دی دعا کرے ربنا اغفر لی ولوالدی اپنے ماں باپ دی بخشش دی دعا کریا کرو انہاں نال حسن سلوک مٹھا جا بولیا کرو عرض کی تھی یا رسول اللہ جے ماں باپ سختی کرن بلکہ حدیث پاک تے ظلم دا لفظ ہے ظلم کرن حضور نے فرمایا پھر بھی ادب کر ظلم کرن زیادتی کرن پھر بھی ادب کر کسی بھی وجہ تو تینوں نافرمانی کرن دا حکم نہیں ہے